نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وللہ الاسماء الحسنى فادعوه بها وذر الذين يلحدون في اسمائه سيجزون ما كانوا يعملون. اسماء اللہ الحسنى مبارک کی بحث شروع. مخکی جمعہ کی دیزے پورے رسید لیو چے الحاد فی الاسماء نزان ساتل بگار دی. الحاد فی الاسماء تفسیر کے عام مفسرین اور منگ چکم حوالہ ورکود مولانا مفتی احمد شفیع رحمہ اللہ معارف القرآن حوالے سرا حدیث باد خلق خدا اعتراض کر رہے چہ معارف القرآن دا خود حسن زمانے مفسر رہے تو دا تفسیر ولی بیان ہوئے تاسو. اصل دارا چہ دا خبر خلق زمونگ نظر گئی، مراجع اصلیہ و ثانویہ منگ خلق و تخیو. ماد دے عذر دا بیان کرو چہ چونکہ دا تفسیر عام دے متداول لے دا عوام و دا خواسو دے کتاب تا رسائی دا، اور بیا دارے چکا مونگا رچا قدیمی مفسر تذکروں کو نخلق ذہن داغی دائی چدا بدا وہابیان و تفسیری یا بدا دا پنجبیریان و تفسیری یا بدا دا لحدیث و تفسیری داغی دا وجنا مونگا غا نمون ناخلو. دیو غیر متنازعہ شخصیت تے او اصل مسئلہ دا خلق پویولی مناظرہ یا مباحثن دا پویولو دا پارا سڑے دا ادنا نا ادنا کتاب ہم پیش کو لیجیے. مفتی صاحب ہوڑے الوے سڑے ہو دا بیان دا مقصد نو چیرہ گندے بل جائے کہ دا بحث نشتا. دا دین ٹولو کتابنو دا بحث کرے لیکن دے کتاب ترسائی آسان ہوا اور دے وجنا منگا دا عرض کو جی بھائی دا کتاب ستا سکورنو کے پروت دے دارا واخل او دد الحاد فی الاسماء چکم تفسیر کرے ناغ واخل او غز دکے. لمبنے الحاد فی الاسماء ددا ویلو چی اللہ لبا د زان نم نہ تجویز کو اما ویلو دا اللہ اسماء توقیفی دی. مفتی صاحب ہو ڈیر رست سڑے رے دا ڈیر مخ کے نا دا خبرہ زمونگ محدثین لکھ دا امام نووی رحمہ اللہ کمچ مفسر دے د صحیح مسلم طرح کتاب دے تہذیب الاسماء واللغات دے جلد اول کے دے او بحث کی دا ٹول کتابنا زمنگ دا اسلاف و دا مشرانو دے دا پوئے دا پارس طریقہ بگاری. تہذیب الاسماء واللغات مقصد دارے چکم کتاب المجموع شرح المہذب دے پے کے بعض اعلام راغلی دی انسانان علماء دارنگے بعض لغوی او فقہی اصطلاحات راغلی دی داغے دا وضاحت تپارا امام نووی رحمہ اللہ دا کتاب لکھ رہے تہذیب الاسماء واللغات.
کم خلق چیغی المجموع شر المحذب گوری عقید پارا دی کتاب موجودگی ضروری ده. تہذیب صفایت ہوئی دید آسما و دلغات و صفائی تنقیح کئی بدے کی وضاحت کی یو جل کے درے لغت سر متعلق سزن دی او بل جل کے اسماء سر متعلق سزن دی. خدا عام اسمان دی نہ عام لغت دے دہا غدی کمچہ المجموع شر المحذب کے استعمال شوی. طلباء دین چاہیے اغیل دا علمی خبر از دکول بغاری خدا کتاب تہذیب الاسماء واللغات دارا غے قسم ثانی دے یعنی لغت سرا تعلق لری. دمونس پواب کے او جملہ راضی آمین امام چکل ہوئی غیر المغضوب علیہم ولا الضالین رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے قولو آمین. آمین دے تلفظ کے زمونگ باز عوام رونا شد وی آمین وی آمین ویل غلط تھی نہ آمین امن حاصل ہے ان کے خلق اور آمین بانے شد نشترے مقصد دارے چیا اللہ زمنگ دا دعا قبول گے. دایو فقہی مسئلہ دا ذکر کرے دا فقہا پدے باب کے اختلاف کی چ دا آمین دعا دا او کدا ذکر دے دا تفصیلی بحث دو مجموع کے گڑے نو پہ کہ او قول دا ہوئی خلق چ آمین دا دا اللہ پا اسماء کے او اسم دے یعنی اسماء حسنا کی او اسم دے آمین دا بعد خلق ہوئی. امام نووی رحمہ اللہ پدے باندے دو درے صفحے بحث کی نبیاوئی انہو لیس فی اسماء اللہ تعالی اسم مبنی ولا غیر معرب آمین چکم دے دا اسماء اللہ الحسنا کے داخل لا صح بیاوئی دے پسے ما ان اسماء اللہ تعالی لا تثبت الا بقرآن و سنت متواترہ دا اللہ رب العزت اسماء نہ ثابتی گی مگر پا قرآن یا پا سنت متواتر. مقصد دا خبر دارے چدا دا مفتی احمد شفیع رحمہ اللہ قول نہ دے واضح دا ڈیر مخکنا زمونگ اسلاف دا خبری گئی چکلا مونگ یو اسم دا اللہ ذکر کو نو پکار دارے چاہو یا قرآن مجید کے موجودی یا غب سنت متواترہ کی موجودی چیو اسم دا اللہ قرآن کی نشترے اور سنت متواتر کی نشترے اگے تمنگ دا اللہ اسم نشوے رخ اغا اسماء حسنا کے نہ داخلے گی اور دا الحاد فی الاسماء دے تاکہ گلیچ دے وجہ دارا چ اللہ دخپل ذات نہ سنگ واقف دے نو دا سے تمنگا نہیں واقف کم صفات ہونا چاہ پخپل واقف دے عالم دے آغشان منگ نو عالمان ددی و جنا د اللہ پبارک داغد اسم و د صفت پبارک و انسان دخپل عقل پزور سوئی نہ ان شاء اللہ زو دیو مناظر تذکرم کو حوصنا بل یو مناسب وق کی چپدے امام ابو الحسن شریع و امام جبائی آپس کے یو مناظرم شرید طبقات شافیہ الکبرا کے امام سبوکی آغا مناظرہ نقل کرے گا دادا سے خبرہ نہ دا چیرا گندے مخکنو کتابوں نہ لکھے دا لکھے دا الحمد للہ منگسر کتابوں نشتا منگ بوخ خلق دا چدائے والے دا مفتی احمد شفیع رحمہ اللہ قول نہ دے دار شرع المقاصد و شرع المواقف نواخلے ترو سپورے ہر آغ سڑے چاہ محدث دے و حدیث وانی پوئی گی یا مفسر دے و قرآن وانی پوئی گی نو دا اللہ پبارک ڈیر حساسی اور پدے اگر پوئی گی چ دا اللہ پبارک بغیر دش شرعی دلیل نسش ویل گناہ دے خدا یو تائید منگ پیش کو دے امام نووی
دا چونکہ محدث تھے محدثین پر دے باب کے ڈیر خپویر و دا بل کتاب ما دے صوفی راوڑ دے امام شیرانی الواقیت والجواہر فی بیان عقائد الاکابر دا دو ایسی کتاب دے و دے لنبنے سکے صفحہ 147 کی لکھی فلا یجوز لنا ان نطلق علی اللہ تعالی اسمن الا ان ورد فی شرعی مغل جائز ندی چدا اللہ دا پارا دیونم استعمال کو ترکے میں چاہا پا شریعت کے وارد شو نہیں قرآن و سنت کے چیونم نہیں راغلی دا اللہ آگا مغل اللہ لنشو اغسط ہے وقالت المعتزلہ یجوز لنا معتزلہ وئی زمونگ دا پارا دا جائز دی چمونگ اطلاق دا اسماء پا اللہ بانے کو کم چی زمونگ دا عقل مناسب پا غوانے جائز دی افرق واضح شد اہل سنت والجماعت بیادین دا شر المواقف و دا شر المقاصد حوالے اور گئی درست بیا وئی لا یجوز لنا نسم اللہ تعالی الا بما سما بی نفسو کم نم چ اللہ زان لپخل یہ خدے مونگا نم اغست شو کم زے اغسترے اعلیٰ السنت رسول فما اطلقہ اعلیٰ نفسی اطلقنا وما لا فلا فینما نحن بھی و لہو یو نم استعمال اللہ زان لن دے کرے مونگ داغ نم استعمال اللہ دا پارن شو بولے بیا دے داوئی چگور اللہ تا حی ویلی شی لیکن اللہ تا زو حیات نشی ویلی حی منے ہمیشہ جوندے چی پخپل جن کے چاہتا محتاج نہیں ازو حیات منے جن والا تو جن والا خا انسانان ہم دے ڈنگر ہم دی بار کیف دادا عقیدے مسئلہ او ما تیر جمعہ کے ویلو چی دا مونگ دا ہمدردے پا بنیاد دا قائد و بحث کو بس فتنے بنیاد نہ گو دباد خلق و خیال لائی چدا سے نوے خبر دا نوے نہ داڑے دا زڑ دا امام شیرانی مفسرین ٹو اللہ پیجنی صوفیائے پیجنی ڈیلوے سڑے دا امام شیرانی اور ڈیلوے صوفی دے وہ دیو محدث اور دیو صوفی قول صرف پدے بنیاد پیش کو چدا زمنگ دا موقف تائید دے پدے ان گنت سزنشتر ہے اور دے بانے دا اللہ پا فضل زبا کتاب ہم تیاری دن کرے اسماء اللہ الحسنہ باندے دبار کیف دا خود آگے زور زڑے خبر تائید دے چیو نم اللہ زان لنی خیر نمونگ باغ نم اللہ دنوائی پدے وجہ تیر جمعہ ماں پو اکڑی ہوئے چے اللہ دیل رواج جور کے پا خیر را لے اللہ دو بخ اللہ دے خیر پیخیخ تاکم لفظ چیز مونگا پجبو بانے جاری دے دا خدا و دا خدا پاک نا مناسب نہ دے چاہتا کافر مافر مونگ نو آئیو مونگ پویول غوارو چدا نم اللہ زان لنے دے خیخ لیکن دا فارسی نم دے دا اللہ کلام پا عربے کے دے قرآن مجید پا عربے کے دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغا حدیث پہ عربی کی دی حضرت آستا تاریخ زمیل صاحب یو کلپ مخ اور رول شمخ چاہ وہی چ اللہ لرواج ور کے اب تبلیغی رہے گا نا اب نہ پنج پیرے نہ وابی دے شاید داغ خلق و منی زمونگ نہ منی شاید داغ و منی زمونگ اسلام مقصد دے کم نم اللہ زان لنا دے یخے دے تا الحاد فی الاسماء وئی دا اللہ پا نمونو کی دا کگلیچ دے اور سوک چا دا اللہ پا نمونو کی کگلیچ کی اگر جہنمی لبنگ ہم دردی دا چا دا وجود اللہ جہنم دا پارنے جو گڑے مومن دا جنتی دا خپل بد عقیدے او دا بد عملے دا وجے چا سڑے جہنم تلرشی دا خبرنا اب یا پختنوں پورے خان دی دی اور تو خدا پاک ہوئی اب پاک پورے اگڑیر خان دلی چدا خالص فارسی اور پختو لفظ دے اللہ تعالیٰ نہیں شہل اللہ حافظ ہوا پھر خلق ہوگی
اللہ دا اللہ پل نم دے اور دے نم تجویز اگر پخبل گڑ دے. مفتی صاحب دا ویلو اچا تدا حق نہ دے حاصل چدا اللہ دا پارا دنم تجویز اٹھ الحاد فلسما داڑم بنے قسم. تو دویم کم چنن وا یو اغدارے چ دوسری صورت الحاد فلسما کی یہ ہے کہ اللہ تعالیٰ کے جو نام قرآن و سنت سے ثابت ہیں ان میں سے کسی نام کو نان مناسب سمجھ کر چھوڑ دے. الحاد فلسما دم ہوئی چیو اسم یا یو صفت اللہ ذال پ قرآن کے خود لے اور تاپری پدے وجا چدا مناسب نہ دے دے تو الحاد فلسما ہوئی نا ڈیر شیر ڈیر شیر طویلہ تو بوجھڑ کی اللہ ذال و صفت یہ خیر حیات الحی وی اللہ تا چکل منگ وایو چ اللہ الحی دے خل کو سخ خیال لے جما استا بھائی ہاں جو اندے دے تو دے چا گمان نہ کلے چ منگ وایو چ القادر نو سم مطلب دے جما استا گوندے قدرت لری پس صفات کی عام و صفات کی تو چا خیال لگا خوان زیخ خوک قرآن و حدیث کے دا اللہ دا علو ذکر راشی چپور تا طرف تو سمدستی دا خلق و ذہن کے شیطان شبہات پیدا کی چدے خود یہ اللہ لہ طرف ثابت چاہے چاہے اللہ لہ طرف ثابت سنگ چا الحی کے القیوم کے قدرت کے مخلوق طرف تا زمونگ ذہن نزی پکار دائے چ پنور و صفاتوں کے ہم مخلوق طرف تا ذہن لاڑ نش خبر ادا کر بنیاد قرآن مجید دا فرمائی لئی سکم اسل ہی شیون دا اللہ پشان حص شے نشترے او آغا اللہ السمیع البصیر ریخ دوڑ یو زیکل ریخ تو سمیع اور ادن کے مارا سا مطلب دے چایا نعوذ باللہ اللہ دا مخلوق اندے پغوگا اور ادل گئی دے طرف تا چھتے چاہ ذہن لڑشی دا کگلے چوال ذہن دے دا اللہ ٹول صفات دا غد شان مطابقی ادا مخلوق پشان نہیں کہ یو نم خلق پدے وجہ پریگ دی یا یو صفت چدا دا اللہ مناسب نہ رے دا سڑے الحاد فی الاسماء گئی رے تفصیل حافظ ابن قیم سیر و لام النبلاء کی کھڑا دے دا مسئلہ دا عوام دا پوئے نہ دا زکر دے اشارات و بانے دا کافی ہوگنے عوام پدے نہ پوئے گی پس پدے پوئے شے چا دا اللہ پا بارکے کم اسم یا کم صفت راشی اگر دا اللہ دا شان مطابقی مخلوق پشان نہیں اگر زکر دا عقیدہ دا چا دا اللہ پشان حس شے نشتا دا اللہ ٹول صفات داغ دا شان مطابقی داغ لیدل داغ قتل نور دا سے اسماء و صفات سے راضی اب داغ دا شان مطابقی تاکہ نہ انکار نہ کہو لیکن مخلوق پشان باغ نہ گڑو کہ دا قرآن و حدیث ثابت اسماء منگا اللہ لو نہ تسلیم نہ کہو نو مفتی سے وہی چ دوسری صورت الحاد فی الاسماء کی یہ ہے الحاد فی الاسماء ہے اور دریم چاغ ڈیر عام دے پاگے ٹول مسلمان لذان پو یول پگار دی اگر ہو یو دارے چکورا مفتی صاحب ہم داغے مثال نڈے عجیبا عجیب اور گئی دیو انسان دے داغنم عبد الرحمن دے رحمان دا اللہ نم دے رحیم ہم دا اللہ نم دے لیکن دے کہ رحمان اللہ پورے خاص تھے اور رحیم اللہ پورے خاص نہ دے یعنی رحمان صرف اللہ دے بل سوک رحمان نہیں البتہ مخلوق رحیم کے دش بالمؤمنین رؤوف الرحیم رسول اللہ صلی اللہ علیہ وسلم صفت دے چاغا پو انسانان بانے نرمی کو ان کے رحیم دے اس عبد الرحمن و عبد الرحیم ویل جائز دی رحمان بندہ رحیم بندہ
خکمونگا دینا آبد لری کو جانو عبد الرحمن یا تخلق رحمان وئی نو، بلکہ اکثر ہو بیزتیم کی گی رحمان کا کا یعنی زمونگ مسلمانی تر دم رقم زور شیدا چمونگا دا اللہ پنو مغستو بانیم شرمی گو تو چاہتا رحمان ویل یا رحمان ویل او گناہ دے ویل حاد فی الاسماء دے دادا اللہ خاص نم دے مخلوق تا رحیم ویل شو لیکن رحمان نشو ویل ولی رحمان دا مبالغی سی غرق رحیم داغ استعمال چونکہ قرآن مجید دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پارا کرے پدے وجہ منگر مخلوق تو رحیم ویلش بیازان پدے پویول غواڑی چک منگ بالفرس پر رحیم بان الفلام راولو الرحیم وایو نبیاوم دے استعمال دا مخلوق دا پارا جائز نہیں لکہ عام اسم بانے چا الفلام راشی نہ عربی لحاظ سر آغا خصوصیت ہے کہ پیرا کی پدی و جار رحیم اللہ دے ہاں انسان رحیم کے دش داد ایمان خبر دا کہ منگ حیران شو خلق وی دا نوے نوے خبری کئی نوے نہ کئی دا زڑی خبری دی خوف سوس دے پدے باندے پاکستان کی او پکے خرچی کی تار رحیم پنگے ہوئی یعنی دا پکی دا پارا دا الرحیم استعمال کی اور دا کم دے جوڑی گی دا پکی گجراوالے کی جوڑی اور گجراوالے کے سمرا عالمان دی دو دو نیم سوا درے سو ہو بھائی کم از کم یو قوم چې د سیاست نه بے غم شی اوزگار شی نالائے واغا دا خلقو عقائد بان نظر اسادی یو کسلا اللہ دا توفیق نہ اور کی چک اپنے والے تو وہی جو بھائی الرحیم دا اللہ خاص نم دے پکے الرحیم نشی کے دے یو کس ترو سا غیت دا تنبیح نہ دا اور گلے چو بھائی پکی تا الرحیم موائے خدا گستاخی کو منگ کنا آ خلق گستاخ نہیں چاہی پکی تا الرحیم ہوئے زمگ دا خلق اسا خبر ہے بھائی جی خلق سپو میں تو رسی اللہ و تاسو دا بحثو نگو ایخ سپو میں تو رسی اللہ سو چلو شو جنت تو رسی اللہ درا سے پاگل خلق دے چدا پدے پوئی گی نر سرا چی دین سشیرے اسلام سشیرے بنیادی عقیدہ سشیرے سپو میں تنا کسڑے اسمان تم رسی گی اس فیدہ نشتہ پدے گی اصل بنیادی سیز زمونگ دین دے دا سوال لسر نہ غلط تے چھ خلق دے تو رسے دا تاسو پدے دے کی لگیا ہے چھ قبر کے سزا اشتا گنشتا وی خق ہوگا دا دین پا بحث کے سڑے لگیا ہے تحقیق کی سپو میں تے چھو سڑے ہو خیجی نسو چلو شی کاش چھ دے خلق قرآن مجید دوے لے قرآن مجید واقعات سیدنا آدم چھ ذکر کی داغے پاخر کی یہ جملہ ہوئی لکم فلر دے مستقر و متاع الاحین استاسو داستوک نزے کم دے دنیا بل زے کے استوگنا نکی دارا قرآن اٹل حقیقت تے بیان کر دے اسپوک میں کہ ایکسیجن رشتہ رہے نشتہ بگی ہو وہ بگے رشتہ رہے نہ جن میں پسے دے رہے دا سے عجیب و غریب خلق دے دے دین دا اہمیت ختمو لدا پارا اوٹ پٹانگ خبری گئی سپوگ میں تا آکسیجن دے دے زین اوڑی علائی والتا جن تیرے قرآن اٹل حقیقت تے لکم فی الارض مستقرن دا کم از مکہ بانے چے تاسو اسے گئے پدی کس تاسو مستقر دے تر قیامت تاسو دے گی بھائی بل دے گئے دا جن آثار نشتا حل تنا کرواندہ کے دیشی حل تباران نشتا او بنشتا سنگا جن بتے رہے اس کو قرآن چاہویلی اگر تدا خبرہ گپ لگی جس کو میں تاو خاتن حسل بوش
اس چل نکی ما سوا دبا دے دروغ نخ. بلکہ امریکہ کے خدا سے خلق دے چاہی اس کو میں تلا سو خدلی نہیں دا خواہی دے او سہرانو مغست دے چالتا گے دا ٹول سٹوری فلمائی اسکڑے دا خلق دے خدل دا پدے دا خلق نہ پیسے اور ٹیکسو نہ غست دا طرف خلق نہ گوری. یعنی دا آگے امریکی محققین دا آگے مخالفت کی چھے تروس اللہ حدیث پو میں ومین نہیں لی دے دا خود عوامنا دا ٹیکس دا اصول طریقی دی چھے مونگا دا کار نام اکڑا مونگا دا کار نام اکڑا افغانستان کے مدا اکڑا ایران کے مدا اکڑا ایس نشتا سنگ چہر زائے کرپشن دے امریکہ کے ہم کرپشن دے و دا غی او خبر خلق کو دا سے تسلیم کر چاہ دا بالکل حقائق دی اول دغه بحث ته دوه امداد اډو لاړ لس چل وش الته جن نه تیریږي لکم فلار د مستقر د دې تعلق زمونږ ایمان سره دی چې آیا پکې الرحیم کې دې شي کنه شي ګره مونږ وای نه شي ګره الرحیم یا الله پښتانه رونا مې یو غلطی گئی تپوزو کے فلانے نو کیا چرا ہی فلانے اللہ نو لالا پدے دی اللہ ہوئی سوچ لے کڑا ادھر سڑی سر بیکاری مثلا ابراہیم نم دے رہا تو پکار لاؤ چ تپو سے گڑے چ ابراہیم لالا یا ابراہیم کاکا نو مدے سو ایتا سو آیا ہم دور ابراہیم لالا سو کھن ہوئی ابراہیم اللہ ہوئی تو ٹک رہا دو عقیدہ آگا نہ دا پر یہ منگ پوئی دا مسلمان دے لیکن دا اللہ نم چے دے اخلی نو پکار دائے چے دے ہوش کی تا دا دماغ دے پزے باندی دے ٹک ٹاک خبر ہوگی قرآن مجید دا اللہ پا بیزائے نم اغسطو پابندی لگو دے لا تجل اللہ عردت اللہ امانے کو دا اللہ نم سر و گپ شپ نہ لگے اللہ خالق دے مالک دے سچ داغ حق دے داغ دنم اول ورکر اور داغ دنم حق دارے چ داغ نم بس صحیح استعمال ہو. تو بعض نمون اللہ پورے خاص تی لک سمد مخلوق تو سمد ویل کفر دے سمد آگ چاہتوئی الذی یصمد الیہ فی الحوائج چ خلق پل حاجتون اغل اڑی آگ چاہتا محتاج نہیں استاپ اکیلے کے سمر سمادان دی گناہ رہے قیوم ویل دا ٹول تفصیل دل تکی مفتی احمد شفیق رحمہ اللہ کل رہے خالق غفار عبدالغفار نہیں میرے غفار کا کہا غلط ہے عبدالغفار عبدالرزاق نم دے بعد خلق نم محمد رزاقی یا محمد رازق لا شرکین ہم دے دا ختم کے لرے کے محمد نرازق دے و نرزاق دے صلی اللہ علیہ وسلم اگر مرزوق دے اگر رزق اور کولش داد عقیدے مسائل لی بنیادی مسائل لی لیکن دے طرف تا رچا توجہ نشترے کافر مافر چاہتا مو آیا دا اسماء غلط تھی دا مخلوق دا پارن دی قیوم دا اللہ خاص نم دے عبد القیوم پد ایوان قیوم خان ویل اخو عام عادت رکھ قیوم کا کا ویل عام عادت تے دا ٹول تفصیلات دی آیت کریم الان دے مفتی احمد شفیع رحمہ اللہ لکھی دا دا الحاد فی الاسماء درم قسم دے یعنی بعضی نمونہ اللہ پر خاص تی مخلوق لا غور کول دا کا گلیچ تے دا اللہ پر نمونہ کی اور قرآن فرمائے لی دی اگر کسان پری دا وَذَرُ الَّذِينَ يُلْحِدُونَ فِي أَسْمَائِهِ اگر کسان پری دا چغی کگلیش کی دا اللہ پا نمونو کی جدا شدیخ سَيَجْزَوْنَ مَا كَانُوا يَعْمَلُونَ دا دی چی سکی کما بد عملی کی تا دی با دیل سزا ورکولیش تا گناہ دے اور گناہ ام کبیرہ دے ورکوٹ گناہ نہ دے تا دین دوستو بیا مفتی صاحب یو بدرے جملے نور علی کی خدا دے رہا پاروائی چلا نو نسل اور خاص کر دا فیس بکی نسل جگم دے گا
یہ وینا سر لے فیس بک ہی بس تو ردے شیطان ہے دناس دیکھ اور پہ کہ عجیبہ عجیبہ خبر ہی گئی چکدا خبر آ چالس و کسان سر شیر کڑا کرا رے و جنت دیکھ اور کدا شے چامخ کے بیان نہ کرو دا چل بگی دری ہر یو سڑے دا اللہ تے جوڑ شے دیکھ جنت تتلل یا جہنم تتلل دا فیس بک پہ شیر و پن شیر نہیں دیکھ عجیب و غریب حرکتوں نہ گئی خلق آ گناہ دے عجیب و غریب نمونہ خلق دی دے میڈیا نہ نمونہ دے گئی ہر یو کور کے چگورے نو ڈیر عجیبا عجیب و غریب نمونہ وئی یو کور تے جلل شیال تے کہ با عائشہ نہیں فاطمہ و پکے نہیں علی و پکے نہیں خدیجہ و پکے نہیں شمیم بھائی نسرین بھائی دی نمونہ دا غیر شرعی اسماء دی تفصیل زنو کوم دا مفتی احمد شفیع رحمہ اللہ کی دا کتاب بٹول و خلق سر فگور ڈیر کم خلق کتاب دا 132 صفحہ دے لکھی افسوس ہے کہ آج کل عام مسلمان اس غلطی میں مبتلا ہیں کچھ لوگ تو وہ ہیں جنہوں نے اسلامی نام ہی رکھنا چھوڑ دیا بعض خلق اسلامی نمونہ کے خودل لڑپری خری ان کی صورت و سیرت سے تو پہلے بھی مسلمان سمجھنا ان کا مشکل تھا مسلمانان خدا سی جو شکل شباعت نے سڑے نہیں پیجری تے تو سو ویم مسلمان اور تو ویم گنا سکھ ہندو اور تو ویم سڑے او گنم کخذے او گنم جامو تے او گورا مخ تے او گورا سر تے او گورا سڑے حیران چھتا سی نو مخ کے نام داغا مشکلات منگتخ اب نئے نام انگریزی طرز کے رکھے جانے لگے لڑکیوں کے نام خواتین اسلام کے طرز کے خلاف خدیجہ عائشہ فاطمہ کے بجائے دانمونہ سوک نہیں دی اج ڈیر زال دی بے دے زڑو سرا ادا صحابیات تھی دی نمون سرا منگتا کردار مخترش کہ سیدنا سلمان سے کردار ہو اسلام نہ پارا دا سیدہ خدیجہ کم قربان ہے وید اسلام نہ پارا دا سیدہ عائشہ کم فہمو دے اسلام یہ نمونوں کے فائدہ لگا تھا مونگ پزان بانے صحابیات نمونہ کے خودل بن کر دے پدے مونگ سکو نسیم شمیم شہناز نجمہ پروین ہونے لگے دا نمونہ شو اسلامی نمونہ نہیں غیر اسلامی نمونہ اس سے زیادہ افسوسناک یہ ہے کہ جن لوگوں کے اسلامی نام ہے عبد الرحمن عبد الخالق عبد الرزاق عبد الغفار عبد القدوس وغیرہ ان میں تخفیف کا ایک غلط طریقہ اختیار کر لیا گیا کہ صرف آخری لفظ ان کے نام کی جگہ پکارا جاتا ہے رحمان خالق رزاق غفار بداوئی خلق بیاوئی دبائے سڑی نم ب قدرت اللہ اور دبائے خلق نم ذاں تک قدرت خدائی کی ناگیتا خلق سے وہی اللہ و خدا اور دے ہوئی تجربہ کی بھائی ایسے من ہوئی دے وئی چداسی نمونہ مثلا یو سڑے قدوس چاہتے ہوئی یو غیوری رزاق چاہتے ہوئی یو غیوری تو جتنی مرتبہ یہ لفظ پکارا جاتا ہے اتنی ہی مرتبہ گناہ کبیرہ کا ارتکاب ہوتا ہے اور سننے والا بھی گناہ سے خالی نہیں رہتا خلق ادا مفتی سے ابدا فتو نہیں آدھی گی دابنگ دا ہمدردے پہ بنیاد بائے دا خبر گو چ پکار دائی چ انسانان عقید اللہ اسماء و داغ صفات اوپی جلی الحاد فی الاسماء کے دا زمونگ دن آخری بحثو انشاءاللہ پدے باندے مزید آئندہ با کارکو آئندہ جمعو کے دا اسماء حسنات تذکر وکو اقول قولی ہذا استغفر اللہ لکم.